سلام تک سارے نبی موجود نے، میں بھی پہنچ گیا۔ فہانت الصلاۃ، نبی پاک نے فرمایا نماز دا ٹائم ہو گیا۔ جدوں نماز دا وقت ہو گیا تے صفاں بن گئیاں، سارے انبیاء صفاں بنا کے کھلو گئے۔ امام کون بنے گا؟ امام کون بنے گا؟ عرض کی تی جبریل سونے نو آکے، چلو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری لئی در تے ہے براق آیا، تے واگاں پھڑن نو غلام آ گیا ہے۔ جا اقصا چ پہنچے محمد پیارے، نبی سن کھڑے انتظاری چ سارے، تا جبریل نبیاں نو اعلان کیتا، صفا ٹھیک کر لو امام آ گیا ہے۔ میں قربان جاواں، نبی پاک نے فرمایا فہانت الصلاۃ، نماز دا ٹائم ہو گیا تے سارے صفا بنا لیاں۔ فاممتہم، نبی پاک نے فرمایا اللہ نے مینوں سارے انبیاء دی امامت دا شرف عطا کر دیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم سارے انبیاء دے آگے کھڑے نے، تے سارے انبیاء نبی پاک دے آدم تو عیسیٰ تک سارے انبیاء ساڈے مرشد پاک دے، ساڈے مرشد پاک دے پیچھے کھلوتے نے۔ پھر میں ضرور گل سنا دیاں، میرے شیخ القرآن خطیب پاکستان مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ، اللہ پاک جنت اعلیٰ مقام عطا فرمائے، میرے استاد محترم مناظر اسلام حافظ عبداللہ شیخوپوری اور شیخ القرآن خطیب پاکستان مولانا محمد حسین شیخوپوری، دعا کرو اللہ دونوں شیخوپوریاں نو جنت اعلیٰ مقام عطا فرمائے۔ میرے شیخ القرآن نے یہ منظر ویکھیا کہ سارے نبی پیچھے نے، ساڈے مرشد پاک ساریاں تو، تے میرے شیخ القرآن نے اپنی محبت دا کیمرہ فٹ کر کے بڑی ودیا فوٹو کھچیے۔ بابا کی آندا ہے نبی کٹھے ہوئے سارے وچ اقصا، نبی کٹھے ہوئے سارے وچ اقصا، پے اڈیک دے آوے امام ساڈا، تے او دے پیچھے نماز دا شرف پائیے، تے نالے کرے قبول سلام ساڈا، تے وعدے ہون میثاق دے اج پورے، تے پیارا ویکھ لے جگ غلام ساڈا، حسین نبی بنے مقتدی سارے، حسین نبی بنے مقتدی سارے، تے مقتدا ہے خیر الانام ساڈا۔ اے بیت المقدس وہ جگہ ہے اللہ دی زمین تے واحد جگہ جتھے سارے انبیاء جمع ہوئے نے، اور مسجد اقصی اللہ دی زمین تے واحد مسجد ہے جتھے سارے انبیاء نے نماز پڑھی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے معراج دے سفر دا آغاز ایتھوں مسجد اقصی تو ہی ہویا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری مسجد اقصی دے نال نسبت کی ہے، تعلق کی ہے۔ نبی پاک نے فرمایا میں معراج کر کے جدوں واپس آیا اگلے دن میں مکے والیاں نو دسیا کہ میں راتوں رات اللہ نے مینوں سیر کروائی ہے تے بڑا کچھ ویکھ کے آیا۔
اتوں مکیوں میں ملک شام گیا مسجد اقصا ویکھی اتوں پھر اللہ نے مینوں 7 آسماناں دی سیر کروائی میں جنت دی سیر کیتی میں دوزخ دا مشاہدہ کیتا میں سدرۃ المنتہا تک گیا تے راتوں رات پھر واپس مکے آ گیا جدوں نبی پاک نے ساریاں گلاں بیان کیتیاں وہ پہلو ہی دشمن سن مخالف سن منکر سن تے دشمنوں تے مخالفوں تے موقع چاہیدا ہوندا ہے کہہ لگا لو جی ویکھو ایڈا وڈا جھوٹ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے تصدیق کر رہے ہیں صحابہ کرام تصدیق کر رہے ہیں مکے والے کہہ لگے جو ہو ہی نہیں سکتا ان سارے مل کے رل کے نبی پاک دے کول آئے امام کائنات حتیم دے اندر کھڑے نے کہہ لگے اگر تیری گل سچی ہے چلو آسماناں تے اسی نہیں گئے جنت دوزخ تے اسی نہیں ویکھی پر مسجد اقصا تے اسی ویکھی ہے نا اسی کئی دفعہ تجارتی قافلے لے کے ملک شام گئے ہیں مسجد اقصا تے اسی ویکھی ہے اگر واقعی تسی راتی مسجد اقصا جو ہو کے آئے ہو تو سانو مسجد اقصا دیاں نشانیاں دسو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں زندگی وچ دلائل دے اعتبار نال جواب دین دے اعتبار نال کبھی اتنا پریشان نہیں سی ہویا جنہ اس دن پریشان ہویا میں کہ اللہ ہے کی میں مسجد اقصا جو ہو کے آیا یہ تے گل سچی ہے کہہ لگے نشانیاں دسو نشانیاں کی بھی مسجد اقصا دے دروازے کنے نے چتیریاں کنیاں نے بالے کنے نے کھڑکیاں کنیاں نے روشن دان کنے نے ہن ویکھو تسی اس مسجد چاہندے ہو کنی دیر تو کئی سال ہو گئے نے ہن میں تانوں پوچھاں ساڈی مسجد دے اندر پکھے کنے نے تسی کہنا وجہ جمعہ پڑھن اوندے نے پکھے گرن اوندے ہیں ہن تسی مینوں پوچھو بھی تانوں 13-14 سال ہو گئے نے مسجد دے اندر ہر جمعے وضو کردے ہو دسو مسجد دیاں ٹوٹیاں کنیاں نے کیوں بھی میں جمعہ پڑھاؤنا نا کہ ٹوٹیاں گرن ہونا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پریشان ہو گیا کہ مسجد اقصا تے میں گیا ہوں پر شیواں کنیاں نے یہ تے نہیں گنیاں نبی پاک نے فرمایا میں پریشان ہو گیا میرے کول جبریل آ گیا جبریل کہنے لگا سونیا کی ہویا فرمایا جبریل راتی لے گیا سا نا تے ہونے میں پوچھتے پے نے میں ہن کی کراں جبریل کہنے لگا سونیا تہاڈے اس معجزے دی صداقت واسطے اللہ نے دوسرے معجزے دا فیصلہ کر لے آئے اللہ پاک نے حکم دیتا ہے جبریل راتی مکیوں نبی پاک نو چک کے تے ملک شام لے گیا سے ہن تینوں آرڈر ہے ملک شام تو بیت المقدس نو چک تے مکے لے جا سونیا آؤ جے مسجد اقصا فرمایا سارے پردے ہٹ گئے میں حتیم دے اندر کھڑا میرے سامنے مسجد اقصا ہے کہہ لگے ہاں جی مسجد اقصا دے دروازے کنے نے اینے نے کھڑکیاں کنیاں نے فوراً ویکھن اینیاں نے چتیریاں کنیاں نے اینیاں نے حیران ہو گئے کہنے لگا سی اکھی ویکھ کے آئے ہیں جواب تے سارے ہی صحیح نے معلوم ہوندا واقعی ہو کے آئے نے اے واحد معجزہ معراج ہے جنہی تصدیق واسطے اللہ نے دوسرے معجزے کا ظہور کیتا ہے اور نبی پاک دی بیت المقدس دے نال نسبت کہ ایک دفعہ نبی پاک نو رب نے چکے آئے تو مسجد اقصا لے گئے دوجی بار مسجد اقصا نو چکے آئے تو چک کے نبی پاک کو لے آئے میں قربان جاواں اے جے بیت المقدس دے مسجد اقصا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا تے صحابہ کرام دا قبلہ اول کیڑا ہے مسجد اقصا قبلہ اول کو کیڑا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے صحابہ کرام مدینے آگے مکے و ہجرت کر کے تے 16 یا 17 مہینے بیت المقدس والمو کر کے نماز پڑھ دے رہے بیت المقدس والمو کر کے نماز پڑھی پھر دل وچ گل آئی محبت آئی یا اللہ قبلہ بیت اللہ بنا دے اللہ نے بیت اللہ قبلہ بنا دیتا تے کئی صحابہ کرام جو قبلہ تبدیل ہون تو پہلوں وفات پا گئے سن اونا دے عزیز و اقارب
تے رشتے دار پریشان ہو گئے، کہنے لگے قبلہ بیت اللہ بن گیا ہے تے جڑے ساڈے والدین عزیز و اقارب رشتے دار پہلو ہی فوت ہو گئے نے، انہاں دیاں نمازاں دا کی بنے گا، انہاں دیاں عبادتاں او کدھر جان گیاں؟ اللہ پاک نے فرمایا وَمَا كَانَ اللَّهُ لِيُضِيعَ إِيمَانَكُمْ إِنَّ اللَّهَ بِالنَّاسِ لَرَءُوفٌ رَحِيمٌ۔ اللہ کسے دی نیکی، کسے دا عمل، کسے دا ایمان تے کسے دی عبادت رب ضائع نہیں کردا، اجر و ثواب دین والا کون ہے؟ میں قربان جاواں رب نہیں جے ضائع کردا۔ سننا تے نال اے مسلماناں دا قبلہ اول مسجد اقصی، کیڑی مسجد اقصی؟ نبی پاک نے فرمایا لا تشد الرحال الا الى ثلاثت مساجد، نبی پاک نے فرمایا ثواب دی نیت دے نال تیناں مسجداں تو علاوہ کسے مسجد وال سفر کرنا جائز؟ ثواب دی نیت نال صرف تیناں مسجداں وال سفر کرنا ہے، پھر سفر کر کے اوتھے جا کے نماز پڑھاں گے تے ثواب زیادہ ملے گا۔ صرف 3 مسجداں نے کہ نہیں؟ ہاں اس تو علاوہ کوئی نہیں۔ کئی بندے لاہور سیدنا علی اجویری دے دربار دے نال جڑی مسجد ہے اوتھے جا کے تکاف پیندے نے کہ خرے ثواب بہتا ملے گا، بالکل گل غلط ہے۔ تسی کتھوں کتھوں ہوندے ہو؟ محلیاں چوں، پنڈاں چوں، فیصل آباد شہر تو، دور دراز تو، جے اے نیت لے کے ہوندے ہو بھی رحمانیہ مسجد تاج کلونی جا کے جمعہ پڑھیا ثواب بہتا ملتا ہے، گل غلط ہے، ٹھیک ہے نا؟ ہاں جے اے نیت لے کے ہوندے ہو بھی قرآن سمجھ آندا ہے، حدیث سمجھ آندی ہے، مسئلہ سمجھ آندا ہے، دین دا علم حاصل ہوندا ہے، جڑا بندہ علم واسطے سفر کرتا ہے اللہ دے درجے بلند کر دیندا ہے۔ آن لگیا ہے نیت کریا کرو بھی اسی علم حاصل کرن جا رہے ہیں، قرآن سنن جا رہے ہیں، پیغمبر دا فرمان سنن جا رہے ہیں، پھر انشاءاللہ اللہ درجے بلند کر دیندا ہے۔ باقی ثواب صرف 3 مسجداں نے، کیڑیاں مسجداں؟ نبی پاک نے فرمایا المسجد الحرام، کیڑی مسجد؟ بیت اللہ شریف۔ دوسرے نمبر دے فرمایا المسجد الاقصی، بیت المقدس۔ تیسرے نمبر تے آپ نے فرمایا چونکہ مدینے مسجد نبوی دے اندر آپ بیٹھے سن، آپ نے فرمایا مسجدی ھذا، فرمایا آپ میری مسجد ہے۔ کیڑی مسجد؟ مسجد نبوی، یعنی کہ مسجد اقصی بیت المقدس اللہ دا او گھر ہے تیری طرف ثواب دی نیت دے نال سفر کرنا درست ہے، جائز ہے۔ توجہ اگلی گل، نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پوچھیا گیا محبوبہ بیت المقدس وچ نماز پڑھیا کنا ثواب ملدا ہے؟ نبی پاک نے فرمایا صلاۃ فی مسجدی ھذا افضل من 4 صلوات۔ نبی پاک نے فرمایا مسجد اقصی وچ بندہ، توجہ میرے وال، دھیان میرے وال، دھیان میرے وال، مسجد اقصی وچ بندہ 4 نمازاں پڑھے، میری مسجد نبوی دے اندر 1 نماز پڑھے تے ثواب برابر ہے۔ کی سمجھ آیا؟ مسجد نبی جی 1 نماز پڑھن دا کنا ثواب؟ 1000 نماز دے برابر۔ بیت اللہ شریف وچ 1 نماز پڑھو تے کنیاں نمازاں دا ثواب؟ 1,00,000 نماز دا ثواب۔ بیت اللہ شریف وچ 1 نماز پڑھو تے کنیاں دا ثواب؟ 1,00,000 نماز دا ثواب۔ مسجد نبوی وچ 1 نماز پڑھو تے کنا ثواب؟ صحیح حدیث دے مطابق ان جے کر روایت 50,000 والی بھی ہے وے لیکن وہ کمزور ہے، صحیح حدیث دے مطابق 1000 نماز دا ثواب تے 4 گنا ود مسجد اقصی نالوں۔ ادا مطلب بیت المقدس وچ 1 نماز پڑھیا 250 نمازاں دا ثواب۔ کنیاں نمازاں دا؟
250 नमाज़ां दा सवाब, बाकी जिथे पढ़ोगे सवाब इक्को जिहा ही है। सिर्फ मस्जिद हराम एक नमाज पढ़ो कितना सवाब। एक दोस्त ने ना बड़ी फरमाइश की है, मोहतरम भाई दस्तार साहब, उन्हें कहा किते मौका बने तो मक्के मदीने दे शार जरूर सुना दियो। ये मोहब्बत सुना दें, वो सुना दें। कोई ऐसा करम कमा मौला, पड़ा एक ते लख बना मौला। क्या दो आमीन। कोई ऐसा करम कमा मौला, क्यों जी साहब, कोई ऐसा करम कमा मौला, पड़ा एक ते लख बना मौला। वीजे लैके खलील दे डेरे दे लोकी जांदे ने चार चुफेरे दे, बाबा नशे ने उते सुबह सवेरे दे, सानू जल्द ओ मुकाम वखा मौला। डीयू पेप्सी कोले किस कम दे, मंगा टूटियां कूलर जम दे। डीयू पेप्सी कोले किस कम दे, मंगा टूटियां कूलर जम दे। साडे वगदे अथरू तां थम दे, सानू जम रज पिला मौला। की मंजर ओना, की मंजर ओना गारां दे, जिथे कदम लगे सरकारां दे। की मंजर ओना गारां दे, जिथे कदम लगे सरकारां दे। जिथे मुक्कन दर्द बीमारां दे, साडी फेर फ्लैट उड़ा मौला। ते जड़े मस्जिद नबी मीनारे ने, तेरी रहमतां बाजू खिलारे ने। जेड़े मस्जिद नबी मीनारे ने, तेरियां रहमतां बाजू खिलारे ने। थावां मलियां नबी प्यारे ने, सानू थावां ओ वखा मौला। करा उमरे मैं चादरा पापा के, क्या दो आमीन। वो दिल करता जे कि नहीं। करा उमरे मैं चादरा पापा के, वेखा मस्जिद नबवी जा के। दसा लोकां ताई मैं आके, कदी जावां वेखा आवां ते फिर बयान करा, जावां ते फिर वेखा आवां ते फिर बयान करा। करा उमरे मैं चादरा पापा के, वेखा मस्जिद नबवी जा के। दसा लोकां ताई मैं आके, साडी उम्र तू इंजी लंगा मौला। फरमाया ए अजरो सवाब है। तीसरी मस्जिद अक्सा, अल्लाह बैतुल्लाह च नमाज पढ़न दा शरफ अता कर दिता ही, मस्जिद नबवी नमाज पढ़न दा मौका अता कर दिता ही। अल्लाह मस्जिद रज़ कीती जिबरील सोने नु आके, चलो आका रब दा पैगाम आ गया है। सवारी लई दर ते है बुर्राक आया, ते वागा फड़न नो गुलाम आ गया है। जा अक्सा च पहुंचे मुहम्मद प्यारे, नबी संग खड़े इंतजारी च सारे। ता जिबरील नबियां नू ऐलान कीता, सफा ठीक कर लो इमाम आ गया है। मैं कुर्बान जावा, नबी पाक ने फरमाया फहानत सलात, नमाज दा टाइम हो गया ते सारे सवा बना लिया। फअमम तो हम, नबी पाक ने फरमाया अल्लाह ने मैनू सारे अंबिया दी इमामत दा शरफ अता कर दिता है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम सारे अंबिया दे आगे खड़े ने, ते सारे अंबिया नबी पाक दे आदम तो ईसा तक सारे अंबिया साडे मुर्शद पाक दे
ساڈے مرشد پاک دے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اما بعد یا ایها الناس ان خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وَكُلَّ مُحْدَثَةٍ بِدْعَةٍ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير صدق اللہ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات اللہ دی زمین تے جو 3 مسجداں
بڑیاں ہی بابرکت اور دیگر مساجد دی نسبت زیادہ اجر و ثواب دیاں حامل نے کہ جنہ دے اندر عبادت کرنا اور سفر کر کے جا کے نماز پڑھنا زیادہ اجر و ثواب دا باعث ہے۔ انہاں وچوں ایک مسجد اقصی جنہوں بیت المقدس بھی کیا جاتا ہے۔ بیت المقدس فلسطین دے اندر ہے اور فلسطین اس سرزمین شام اندر ہے، اور سرزمین شام او سرزمین ہے جدیاں فضیلتاں اور جدی شان اللہ پاک نے قرآن دے اندر اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمودات اندر موجود ہے۔ سرزمین شام او علاقہ ہے جتھے اللہ پاک نے بڑی کثرت دے نال اپنے انبیاء نو مبعوث کیتا ہے، اور کئی جلیل القدر انبیاء ہجرت کر کے اس سرزمین دی طرف گئے نے۔ مثلا جد الانبیاء سیدنا ابراہیم علیہ السلام، سیدنا اسحاق علیہ السلام، سیدنا یعقوب علیہ السلام، سیدنا یوشع بن نون، اے او انبیاء نے جو اپنے علاقیاں جو ہجرت کر کے سرزمین شام دی طرف گئے، اور صحیح البخاری سیدنا موسیٰ علیہ السلام جو کلیم اللہ نے انہوں نے دعا کی تھی کہ اللہ منو موت آئے تے سرزمین شام اندر میری قبر بنے تے سرزمین شام دے اندر۔ سیدنا عیسیٰ علیہ السلام جنہوں اللہ پاک نے زندہ آسمانہ تے اٹھا لیا ہے، قرب قیامت وہ دوبارہ زمین تے آؤں گے، انہاں دا نزول ہوئے گا۔ جدو او دوبارہ دنیا تے آؤں گے، کتے آؤں گے؟ سرزمین شام دے اندر، اور بیت المقدس مسجد اقصی دے مینار تے اترن گے، پہلی نماز مسجد اقصی اندر پڑھن گے، اور سرزمین شام تے انہاں دا نزول ہوئے گا۔ پھر تواڈے اور میرے مرشد پاک پوری کائنات دے سردار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جنہ دی جائے ولادت مکہ مکرمہ ہے اور جنہ دی جائے تدفین مدینہ منورہ ہے، آپ مکے اور مدینہ دے اندر رہے، لیکن اس دے باوجود اللہ نے پوری کائنات دے سردار نو بھی سرزمین شام وکھائی۔ آپ نے جو سیر کروائی گئی معراج، وہ دی پہلی منزل سرزمین شام ہے جو ان فلسطین ہے، بیت المقدس مسجد اقصی۔ اللہ پاک نے تمام انبیاء نو ویکھ لو اللہ دی زمین تے واحد ایک مقام مسجد اقصی ہے، فلسطین ہے، ملک شام ہے، کہ جتے اللہ نے اپنے سارے نبیوں نو جمع کیتا ہے۔ وہ اللہ دی زمین تے ایک کوئی جگہ ہے، وہ فلسطین سرزمین شام ہے۔ سارے انبیاء نو جمع کر کے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ملاقات کروائی، امامت کروائی۔ وہ اتنی بابرکت اور مقدس جگہ ہے، مسلمانہ دا مقدس مقام ہے،
لیکن یہودی آئے دن سازشاں کر کے اور مسلمانہ دے جذبات نو مجروح کرن دی کوشش کرتے نے. کدی قبلہ اول بیت المقدس دے اتے حملہ، کدی سرزمین شام دے اتے بمباری، مسلمانہ دا قتل عام، دہشت گرد قوم جو اہل اسلام اہل امن دے جذبات نو مجروح کرتے نے. ہون حالیہ دنہ دے اندر بھی تقریباً کو 1.5 ہفتہ ہو گیا ہے اسرائیل دی دہشت گردی جاری ہے سرزمین شام دے بارے. تو میں مناسب سمجھے آئے کہ وقت دے تقاضے دے مطابق میں تواڈے سامنے اس علاقے دی اہمیت، او دی شان، او دا مقام اور ساڈی او دے نال کی محبت ہونی چاہیے دی ہے اور او دے بارے ساڈے اتے ذمہ داریاں کی نے. میں کچھ باتاں خطبہ جمعہ دے مختصر وقت دے اندر تواڈے سامنے انہاں دا تذکرہ کراں. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم سرزمین شام دے اندر گئے اور منزل کی سی مسجد اقصی. ایک دا نام ہے بیت المقدس یا بیت المقدس، دو میں تلفظ ٹھیک دے، اور دوسرا دا نام ہے مسجد اقصی. اقصی دا مطلب ہے دور، دور والی جگہ. چونکہ مکے اور مدینے تو اے مسجد دور ہے اور اس دور دے اعتبار نال کہ جدوں اونٹاں تے یا گھوڑیاں تے سفر ہوندا سی تے تقریباً 1 مہینے دی مسافت ہے. اے مکے اور مدینے تو دور ہے، اس واسطے دا نام ہے مسجد اقصی. اور اے نام اللہ پاک نے قرآن پاک اندر ذکر کیتا ہے. کتے لکھیا ہے؟ اللہ پاک نے فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. اللہ پاک نے فرمایا بابا برکت او ذات، پاک او ذات جنہیں اپنے بندے نو سیر کروائی راتوں رات مسجد حرام تو مسجد اقصی تک، مسجد حرام تو مسجد اقصی تک. سننا تیام نال مسجد اقصی ایدی اہمیت کی ہے، ایدی شان کی ہے. اے انبیاء دا مسکن ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ سوال کر دینے. صحیح البخاری کہنے لگے اللہ دے نبی جی ایو مسجد فی الارض اولا، اللہ دی زمین دے اتے سب تو پہلی مسجد کیڑی ہے؟ تے نبی پاک نے فرمایا قال المسجد الحرام، فرمایا اللہ دی زمین تے سب تو پہلی مسجد مسجد حرام بیت اللہ ہے. تے پھر سے صحابی نے دوسرا سوال کیتا ثم ایون، اللہ دے نبی جی اس تو بعد اللہ دی زمین تے دوسری مسجد کیڑی ہے؟ نبی پاک نے فرمایا قال المسجد الاقصی. نبی پاک نے فرمایا اللہ دی زمین تے دوسری مسجد کیڑی ہے؟ مسجد اقصی، مسجد اقصی. اور سننا تے اندر پھر سے ابھی پوچھدا ہے اللہ دے نبی جی دوواں مسجداں دے درمیان انہاں دی تعمیر دے درمیان کنا کو فاصلہ ہے؟ نبی پاک نے فرمایا قال 40 سنۃ، دوواں مسجداں دی تعمیر دے درمیان جو درمیانی فاصلہ ہے او 40 سال ہے. ہن یہودیاں دا دعویٰ ہے
کہ مسجد اقصا بیت المقدس انہوں سب تو پہلو حضرت داؤد علیہ السلام اور سلیمان علیہ السلام نے بنایا ہے. یہ ہیکل سلیمانی ہے, یہ تے ساڈا قبضہ ہونا چاہیے. انہاں دا دعویٰ ہی غلط ہے, کیونکہ بیت اللہ دی تعمیر دا تذکرہ قرآن پاک دے اندر سیدنا ابراہیم علیہ السلام نے دی تعمیر دے بارے موجود ہے کہ سیدنا ابراہیم علیہ السلام نے بیت اللہ تعمیر کیتا ہے. ادا تذکرہ قرآن اندر ہے. اگر اے مان لیا جائے کہ ابراہیم علیہ السلام نے بیت اللہ دی پہلی تعمیر کیتی ہے تے سیدنا داؤد اور سلیمان دا فاصلہ حضرت ابراہیم علیہ السلام دے زمانہ نبوت تو 1000 سال ہے. تے پھر یہ گل تے نہ بنی. حدیث بخاری ہے کہ 40 سال دا فاصلہ ہے. حضرت حافظ ابن حجر رحمت اللہ علیہ نے جو روایات آثار اقوال ذکر کیتے نے جمع کیتے نے انہوں دے مطابق ایک گل سامنے آندی ہے کہ مسجد حرام بیت اللہ تے مسجد اقصا بیت المقدس انہاں دوواں دی پہلی تعمیر کرن والے حضرت آدم نے. کون؟ حضرت آدم علیہ السلام نے سب تو پہلو اللہ دی زمین تے بیت اللہ بنایا ہے, بنیاداں بنائیاں, بیت اللہ تعمیر کیتا ہے. انہیں تو 40 سال بعد پھر بیت المقدس مسجد اقصا بنائی ہے. انہیں درمیان 40 سال دا فاصلہ ہے. پھر جو طوفان نوح آیا تو بیت اللہ دیاں دیواراں گر گئیاں, عمارت ختم ہو گئی, صرف بنیاداں رہ گئیاں. اللہ دے انبیاء انہاں بنیاداں دا ہی طواف کرتے رہے. دوبارہ تعمیر سیدنا ابراہیم علیہ السلام نے کیتی ہے اور مسجد اقصا دی دوبارہ تعمیر سیدنا داؤد علیہ السلام اور سیدنا سلیمان علیہ السلام نے کیتی ہے. اللہ پاک نے فرمایا مسجد اقصا دے بارے الذی بارکنا حولہ, اللہ پاک نے فرمایا مسجد اقصا او جگائے جدے چار چفیرے ساڑیاں برکتاں نے, ساڑیاں رحمتاں نے. اسی اس جگہ نو بابرکت بنایا ہے مسجد اقصا اور او دا اردا گرد پورا علاقہ. اللہ پاک نے فرمایا اسی بابرکت بنایا ہے. سننا تیام نال اللہ پاک دے قرآن دا ایک اور مقام اللہ پاک نے فرمایا سیدنا ابراہیم علیہ السلام تے سیدنا لوط علیہ السلام جدوں پریشان ہو کے اپنی قوم دے ستام دی وجہ تو اپنا علاقہ ملک عراق بابل شہر اور مقام تو جدوں انہاں ہجرت کی تھی اللہ پاک نے فرمایا جدوں میرے اے دوویں نیک بندے اپنا علاقہ چھڑ کے نکلے تے میں انہاں نو کیڑی جگہ عطا کیتی وَنَجَّيْنَاهُ وَلُوطًا. اللہ پاک دا قرآن سننا تیام نال وَنَجَّيْنَاهُ وَلُوطًا إِلَى الْأَرْضِ الَّتِي بَارَكْنَا فِيهَا لِلْعَالَمِينَ. اللہ پاک نے فرمایا میں اپنے نبی اپنے خلیل ابراہیم نو تے او دے پتیجے لوط نو نجات دے کے بابرکت زمین عطا کر دیتی. اے بابرکت زمین کیڑی ہے؟ اے سرزمین شام. حافظ ابن کثیر رحمت اللہ علیہ تفسیر ابن کثیر اندر لکھتے ہیں کہ بارکنا فیہا للعالمین. اے جہانا واسطے جو بابرکت زمین ہے اے دے تو مراد ملک شام تے بیت المقدس ہے. سننا تیام نال اللہ پاک دے قرآن دا دوسرا مقام اللہ پاک نے فرمایا اس زمین دے بارے سیدنا موسیٰ علیہ السلام اپنی قوم نو لے کے مصر تو نکلے
فرعون دے کولو اللہ نے نجات عطا کر دیتی، دریا پار کر کے اگلے علاقے دے اندر پہنچ گئے۔ اے اگلا علاقہ کیڑا ہے؟ اے سرزمین شام ہے۔ حضرت موسیٰ علیہ السلام اپنی قوم نو کی کہہ رہے نے، یا قوم ادخلوا الارض المقدسۃ التی، اللہ پاک دا قرآن سننا حضرت عمل حضرت موسیٰ علیہ السلام اس سرزمین دے بارے کی کہہ رہے نے، یا قوم ادخلوا الارض المقدسۃ التی کتب اللہ لکم ولا ترتدوا علی ادبارکم فتنقلبوا خاسرین۔ اللہ پاک نے فرمایا، حضرت موسیٰ علیہ السلام کہہ رہے ہیں اپنی قوم نو، اے میری قوم ادخلوا الارض المقدسۃ التی کتب اللہ لکم، اس سرزمین دے اندر داخل ہو جاؤ جڑی بڑی مقدس زمین ہے، پکیزہ زمین ہے، بابرکت زمین ہے۔ سننا تیامنال حضرت علامہ قرطبی نے تفسیر قرطبی دے اندر مقدسۃ التی اس زمین تو مراد سرزمین شام ہے تے بیت المقدس لے آئے۔ سننا تیامنال اللہ پاک دے قرآن دا ایک اور مقام اللہ پاک نے فرمایا سیدنا سلیمان علیہ السلام دے بارے، والے سلیمان الریح والے سلیمان الریح عاصفتن تجری، والے سلیمان الریح عاصفتن تجری بے امرہی الی الارض التی بارکنا فیہا وکننا بکل شیء عالمین۔ اللہ پاک نے فرمایا حضرت سلیمان علیہ السلام واسطے ہواواں چل دیاں سی، ہواواں انہاں دے تابع سی، جویں حکم دیندے سی، ہواواں مسخر سن، ہوا نو حکم دیندے، ہوا انہاں دا تخت اڑا کے تے جتھے چاہندے اوتھے ہی لے جاندی۔ اللہ پاک نے فرمایا اے لال حضرت سلیمان تخت تے بیٹھ کے اڑ دے کہ سرزمین وال اے لال ارض التی بارکنا فیہا، اس سرزمین دی طرف جنوں اسی بابرکت بنایا ہے۔ یہ دے تو مراد بھی مفسرین نے سرزمین شام تے بیت المقدس نو لے آئے۔ سننا تیانال اللہ پاک دے قرآن دا ایک اور مقام اللہ پاک نے فرمایا وَأَوْرَثْنَا الْقَوْمَ الَّذِينَ وَأَوْرَثْنَا الْقَوْمَ الَّذِينَ يُسْتَضْعَفُونَ فِي الْأَرْضِ مَشَارِقَ الَّذِي وَمَغَارِبَهَا وَمَشَارِقَ الْأَرْضِ وَمَغَارِبَهَا الَّذِي بَارَكْنَا فِيهَا۔ اللہ پاک نے فرمایا اسی مجبور لوگانوں کمزور لوگانوں اس سرزمین دے اندر جگہ عطا کر دیتی۔ یُسْتَضْعَفُونَ مَشَارِقَ الْأَرْضِ وَمَغَارِبَهَا الَّتِي بَارَكْنَا فِيهَا۔ اللہ پاک نے فرمایا مشرق و مغرب دے درمیان جس زمین نو اسی بابرکت بنایا سی، او بابرکت زمین کیڑی ہے؟ الذی بارکنا لہ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا
حوله باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. میں قربان جاواں او بابرکت زمین کیڑی ہے؟ او سرزمین شام ہے تے بیت المقدس مسجد اقصی ہے. سننا تے نال اللہ پاک دے قرآن دا ایک اور مقام. میں قرآن پاک وچوں ایتاں لباں، میں قرآن پاک وچوں ایتاں پڑھاں تے کٹھیاں کراں، میں خود حیران ہو گیا. میں کہا اللہ مجھے تو پتہ ہی نہیں سی کہ تو مسجد اقصی ملک شام فلسطین اس سرزمین دے بارے اینے فضائل بیان کیتے نے قرآن پاک دے اندر. فلسطین دے بارے، سرزمین شام دے بارے اور بیت المقدس دے بارے انیاں آیاتاں نے مینوں پتہ ہی نہیں سی. سننا تے آنر میں قربان جاواں اللہ پاک دے قرآن دا ایک اور مقام. اللہ پاک نے فرمایا وَجَعَلْنَا مَرْيَمَ وَأُمَّهُ وَجَعَلْنَا ابْنَ مَرْيَمَ وَأُمَّهُ آيَةً وَآوَيْنَاهُمَا إِلَى رَبْوَةٍ ذَاتِ قَرَارٍ وَمَعِينٍ. اللہ پاک دا قرآن ذرا تگڑے ہو کے قرآن سنو. اللہ پاک نے فرمایا وَجَعَلْنَا ابْنَ مَرْيَمَ وَأُمَّهُ آيَةً وَآوَيْنَاهُمَا إِلَى رَبْوَةٍ ذَاتِ قَرَارٍ وَمَعِينٍ. میں حضرت مریم صدیقہ نو، حضرت عیسیٰ بن مریم نو سننا تے اندر حضرت عیسیٰ بن مریم نو تے او دی ماں مریم صدیقہ نو ایک بڑی اچھی جگہ تے ٹیلے دے اتے پناہ دیتی جتے اونا واسطے سکون سی. سننا تے اندر ٹیلے تو مراد الہ ربوت ذات قرار و معین. اس ٹیلے تو مراد حافظ ابن کثیر نے، ابن جریر نے، علامہ قرطبی نے، علامہ شکانی نے، تمام مفسرین نے اس ٹیلے تو مراد جو لے آئے وہ سرزمین شام تے بیت المقدس ہے. میں قربان جاواں سننا تے نال اللہ پاک دے قرآن دا ایک اور مقام. حضرت حافظ ابن کثیر رحمت اللہ علیہ کہنے لگے کہ مسجد اقصی بیت المقدس او سرزمین ہے اور او مقدس جگہ ہے جدی اللہ پاک نے قرآن وچ قسم چکی ہے، جدی اللہ نے قرآن وچ قسم چکی ہے. شاگرد کہنے لگے استاد جی وہ کتے؟ حافظ صاحب پڑھن لگے بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون. حافظ صاحب نے کیا قسم چکی ہے؟ والتین، تین دی قسم ہے. تین دا مطلب ہے انجیر. کہنے لگے یہ تو مراد حضرت آدم علیہ السلام دا زمانہ ہے، کیونکہ جدوں انہوں نے اللہ دے منع کرن دے باوجود درخت دا پھل کھا لیا، لباس اتر گیا، جڑے پتیاں نال جسم ٹکیا وہ انجیر دے پتے سن. یہ اشارہ کر کے اللہ نے آدم علیہ السلام دے زمانے دی قسم اٹھائی ہے. تے والزیتون کیا لگے زیتون تو مراد ہوا بیت المقدس. او کی ہے؟ بیت المقدس ہے، زیتون دا علاقہ ہے. اللہ نے زیتون دی طرف اشارہ کر کے سرزمین اور بیت المقدس دی قسم اٹھائی ہے. میں قربان جاواں مسجد اقصی تے سرزمین شام بیت المقدس ادیاں کنیاں عظمتاں نے. سننا تے عمل سبحان الذی
اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. میں قربان جاواں اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو مکیوں مسجد حرام تو اٹھایا ہے تے ملک شام مسجد اقصی بیت المقدس اندر پہنچایا ہے. اے واحد اللہ دی مسجد ہے جدے اندر آدم علیہ السلام تو اللہ کے نبی پاک تک سارے انبیاء نے نماز پڑھی ہے. سارے انبیاء جمع کیتے نے اللہ پاک نے اس سرزمین دے اندر. نبی پاک نے فرمایا میں ویکھیا مسجد اقصی سارے انبیاء نال پڑھی ہے. آدم علیہ السلام تو لگ کے عیسیٰ علیہ السلام تک سارے نبی موجود نے. میں بھی پہنچ گیا فحانت الصلاۃ. نبی پاک نے فرمایا نماز دا ٹائم ہو گیا. جدوں نماز دا وقت ہو گیا تے صفاں بن گئیاں. سارے انبیاء صفاں بنا کے کھلو گئے. امام کون بنے گا؟ امام کون بنے گا؟ عرض کی تی جبریل سونے نو آکے چلو آقا رب دا پیغام آ گیا ہے. سواری لئی در تے ہے براق آیا تے واگاں پھڑن نو غلام آ گیا ہے. جا اقصی چ پہنچے محمد پیارے نبی سن کھڑے انتظاری چ سارے. تا جبریل نبیاں نو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے. میں قربان جاواں نبی پاک نے فرمایا فحانت الصلاۃ. نماز دا ٹائم ہو گیا تے سارے صفا بنا لیاں. فاممتہم. نبی پاک نے فرمایا اللہ نے مینوں سارے انبیاء دی امامت دا شرف عطا کر دیتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم سارے انبیاء دے آگے کھڑے نے تے سارے انبیاء نبی پاک دے آدم تو عیسیٰ تک سارے انبیاء ساڈے مرشد پاک دے ساڈے مرشد پاک دے پیچھے کھلوتے نے. پھر میں ضرور گل سنا دیاں. میرے شیخ القرآن خطیب پاکستان مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ اللہ پاک جنت اعلیٰ مقام عطا فرمائے. میرے استاد محترم مناظر اسلام حافظ عبداللہ شیخوپوری اور شیخ القرآن خطیب پاکستان مولانا محمد حسین شیخوپوری دعا کرو اللہ دونوں شیخوپوریاں نو جنت اعلیٰ مقام عطا فرمائے. میرے شیخ القرآن نے یہ منظر ویکھیا کہ سارے نبی پیچھے نے ساڈے مرشد پاک ساریاں تو تے میرے شیخ القرآن نے اپنی محبت دا کیمرہ فٹ کر کے بڑی ودیا فوٹو کھچیے. بابا کی آندا ہے نبی کٹھے ہوئے سارے وچ اقصی. نبی کٹھے ہوئے سارے وچ اقصی. پے اڈیک دے آوے امام ساڈا تے او دے پیچھے نماز دا شرف پائیے تے نالے کرے قبول سلام ساڈا. تے وعدے ہون میثاق دے اج پورے تے پیارا ویکھ لے جگ غلام ساڈا. حسین نبی بنے مقتدی
سارے حسین نبی بنے مقتدی سارے تے مقتدا ہے خیر الانام ساڈا اے بیت المقدس ہو جگہ ہے اللہ دی زمین تے واحد جگہ جتے سارے انبیاء جمع ہوئے نے اور مسجد اقصی اللہ دی زمین تے واحد مسجد ہے جتے سارے انبیاء نے نماز پڑھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے معراج دے سفر دا آغاز ایتھوں مسجد اقصی تو ہی ہویا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری مسجد اقصی دے نال نسبت کی ہے تعلق کی ہے نبی پاک نے فرمایا میں معراج کر کے جدوں واپس آیا اگلے دن میں مکے والیاں نوں دسیا کہ میں راتوں رات اللہ نے مینوں سیر کروائی ہے تے بڑا کچھ ویکھ کے آیا ایتھوں مکیوں میں ملک شام گیا مسجد اقصی ویکھی اوتھوں پھر اللہ نے مینوں 7 آسماناں دی سیر کروائی میں جنت دی سیر کیتی میں دوزخ دا مشاہدہ کیتا میں سدرۃ المنتہا تک گیا تے راتوں رات پھر واپس مکے آ گیا جدوں نبی پاک نے ساریاں گلاں بیان کیتیاں او تے پہلو ہی دشمن سن مخالف سن منکر سن تے دشمنوں تے مخالفوں تے موقع چاہیدا ہوندا ہے کہ لگا لو جی ویکھو ایڈا وڈا جھوٹ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے تصدیق کر رہے ہیں صحابہ اکرام تصدیق کر رہے ہیں مکے والے کہہ لگے جو ہو ہی نہیں سکتا ان سارے مل کے رل کے نبی پاک دے کول آئے امام کائنات حتیم دے اندر کھڑے نے کہہ لگے اگر تیری گل سچی ہے چلو آسماناں تے اسی نہیں گئے جنت دوزخ تے اسی نہیں ویکھی پر مسجد اقصی تے اسی ویکھی ہے نا اسی کئی دفعہ تجارتی قافلے لے کے ملک شام گئے ہیں مسجد اقصی تے اسی ویکھی ہے اگر واقعی تسی راتی مسجد اقصی جو ہو کے آئے ہو تو سانو مسجد اقصی دیاں نشانیاں دسو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں زندگی وچ دلائل دے اعتبار نال جواب دین دے اعتبار نال کبھی اتنا پریشان نہیں سی ہویا جنہ اس دن پریشان ہویا میں کہ اللہ ہے کہ میں مسجد اقصی جو ہو کے آیا یہ تے گل سچی ہے کہنے لگے نشانیاں دسو نشانیاں کی بھی مسجد اقصی دے دروازے کنے نے چتیریاں کنیاں نے بالے کنے نے کھڑکیاں کنیاں نے روشن دان کنے نے ہن ویکھو تسی اس مسجد چاہندے ہو کنی دیر تو کئی سال ہو گئے نے ہن میں تانوں پوچھاں ساڈی مسجد دے اندر پکھے کنے نے تسی کہنا وجہ جمعہ پڑھن آوندے ہیں پکھے گرن آوندے ہیں ہن تسی مینوں پوچھو بھی تانوں 13-14 سال ہو گئے نے مسجد دے اندر ہر جمعے وضو کردے ہو دسو مسجد دیاں ٹوٹیاں کنیاں نے کیوں بھی میں جمعہ پڑھاؤنا نا کہ ٹوٹیاں گرن آونا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پریشان ہو گیا کہ مسجد اقصی تے میں گیا ہاں پر شیواں کنیاں نے یہ تے نہیں گنیاں نبی پاک نے فرمایا میں پریشان ہو گیا میرے کول جبریل آ گیا جبریل کہنے لگا سونیا کی ہویا فرمایا جبریل راتی لے گیا سا نا تے ہونے مینوں پوچھدے پئے نے میں ہن کی کراں جبریل کہنے لگا سونیا تہاڈے اس معجزے دی صداقت واسطے اللہ نے دوسرے معجزے دا فیصلہ کر لیا ہے اللہ پاک نے حکم دیتا ہے جبریل راتی مکیوں نبی پاک نو چک کے تے ملک شام لے گیا سے ہن تینوں آرڈر ہے ملک شام تو بیت المقدس نو چک تے مکے لے جا سونیا آؤ جے مسجد اقصی فرمایا سارے پردے ہٹ گئے میں حتیم دے اندر کھڑا میرے سامنے مسجد اقصی ہے کہنے لگے ہاں جی مسجد اقصی دے دروازے کنے نے اینے نے کھڑکیاں کنیاں نے فوراً ویکھن اینیاں نے چتیریاں کنیاں نے اینیاں نے حیران ہو گئے کہنے لگا سی اکھیں ویکھ کے آئے ہیں جواب تے سارے ہی صحیح نے معلوم ہوندا واقعی ہو کے آئے نے اے واحد معجزہ معراج ہے جنوں
جی تصدیق واسطے اللہ نے دوسرے معجزے کا ظہور کیتا ہے اور نبی پاک دی بیت المقدس دے نال نسبت کہ ایک دفعہ نبی پاک نو رب نے چکیا ہے تے مسجد اقصی لے گئے دوجی بار مسجد اقصی نو چکیا تے چک کے نبی پاک کو لے آئے میں قربان جاواں اے جے بیت المقدس دے مسجد اقصی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا تے صحابہ کرام دا قبلہ اول کیڑا ہے مسجد اقصی قبلہ اول کو کیڑا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے صحابہ کرام مدینے آگے مکے و ہجرت کر کے تے 16 یا 17 مہینے بیت المقدس والموں کر کے نماز پڑھ دے رہے بیت المقدس والموں کر کے نماز پڑھی پھر دل وچ گل آئی محبت آئی یا اللہ قبلہ بیت اللہ بنا دے اللہ نے بیت اللہ قبلہ بنا دیتا تے کئی صحابہ کرام جو قبلہ تبدیل ہون تو پہلوں وفات پا گئے سن اونا دے عزیز و اقارب تے رشتہ دار پریشان ہو گئے کہنے لگے قبلہ بیت اللہ بن گیا ہے تے جڑے ساڈے والدین عزیز و اقارب رشتہ دار پہلوں ہی فوت ہو گئے نے اونا دیاں نمازاں دا کی بنے گا اونا دیاں عبادتاں او کدھر جان گیاں اللہ پاک نے فرمایا وَمَا كَانَ اللَّهُ لِيُضِيعَ إِيمَانَكُمْ إِنَّ اللَّهَ بِالنَّاسِ لَرَءُوفٌ رَحِيمٌ اللہ کسے دی نیکی کسے دا عمل کسے دا ایمان تے کسے دی عبادت رب ضائع نہیں کردا اجر و ثواب دین والا کون ہے میں قربان جاواں رب نہیں جے ضائع کردا سننا تے نال اے مسلماناں دا قبلہ اول مسجد اقصی کیڑی مسجد اقصی نبی پاک نے فرمایا لا تشد الرحال الا الى ثلاثه مساجد نبی پاک نے فرمایا ثواب دی نیت دے نال تیناں مسجداں تو علاوہ کسے مسجد والے سفر کرنا جائز ثواب دی نیت نال صرف تیناں مسجداں والے سفر کرنا ہے پھر سفر کر کے اوتھے جا کے نماز پڑھا گے تے ثواب زیادہ ملے گا صرف 3 مسجداں نے کہ نہیں ہاں اس تو علاوہ کوئی نہیں کئی بندے لاہور سیدنا علی جویری دے دربار دے نال جڑی مسجد ہے اوتھے جا کے تکاف پیندے نے کہ خرے ثواب بہتا ملے گا بالکل گل غلط ہے تسی کتھوں کتھوں ہوندے ہو محلیاں چوں پنڈاں چوں فیصل آباد شہر تو دور دراز تو جے اے نیت لے کے ہوندے ہو بھی رحمانیہ مسجد تاج کلونی جا کے جمعہ پڑھیا ثواب بہتا ملتا ہے گل غلط ہے ٹھیک ہے نا ہاں جی اے نیت لے کے آندے ہو بھی قرآن سمجھ آندا ہے حدیث سمجھ آندی ہے مسئلہ سمجھ آندا ہے دین دا علم حاصل ہوندا ہے جڑا بندہ علم واسطے سفر کرتا ہے اللہ دے درجے بلند کر دیندا ہے آن لگیا ہے نیت کریا کرو بھی اسی علم حاصل کرن جا رہے ہیں قرآن سنن جا رہے ہیں پیغمبر دا فرمان سنن جا رہے ہیں پھر انشاءاللہ اللہ درجے بلند کر دیتا ہے باقی ثواب صرف 3 مسجداں نے کیڑیاں مسجداں نبی پاک نے فرمایا المسجد الحرام کیڑی مسجد بیت اللہ شریف دوسرے نمبر دے فرمایا المسجد الاقصی بیت المقدس تیسرے نمبر تے آپ نے فرمایا چونکہ مدینے مسجد نبوی دے اندر آپ بیٹھے سن آپ نے فرمایا مسجدی حاضا فرمایا آپ میری مسجد ہے کیڑی مسجد مسجد نبوی یعنی کہ مسجد اقصی بیت المقدس اللہ دا او کارے تیدی طرف ثواب دی نیت دے نال سفر کرنا درست جائز توجہ اگلی گل نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پوچھیا گیا محبوبہ بیت المقدس وچ نماز پڑھیا کنا ثواب ملدا ہے نبی پاک نے فرمایا صلاۃ فی مسجدی ھذا
افضل من 4 صلوات. نبی پاک نے فرمایا مسجد اقصی وچ بندہ، توجہ میرے وال، دھیان میرے وال، دھیان میرے وال، مسجد اقصی وچ بندہ 4 نمازاں پڑھے، میری مسجد مسجد نبوی دے اندر 1 نماز پڑھے تے ثواب برابر ہے. کی سمجھ آیا؟ مسجد نبی جی 1 نماز پڑھن دا کنا ثواب؟ 1000 نماز دے برابر. بیت اللہ شریف وچ 1 نماز پڑھو تے کنیاں نمازاں دا ثواب؟ 1,00,000 نماز دا ثواب. بیت اللہ شریف وچ 1 نماز پڑھو تے کنیاں دا ثواب؟ 1,00,000 نماز دا ثواب. مسجد نبوی وچ 1 نماز پڑھو تے کنا ثواب؟ صحیح حدیث دے مطابق اون جے کر روایت 50,000 والی بھی ہے وے لیکن وہ کمزور ہے. صحیح حدیث دے مطابق 1000 نماز دا ثواب تے 4 گنا ود مسجد اقصی نالوں. ادا مطلب بیت المقدس وچ 1 نماز پڑھیا 250 نمازاں دا ثواب. کنیاں نمازاں دا؟ 250 نمازاں دا ثواب. باقی جتھے پڑھو گے ثواب اکو جہا ہی ہے. صرف مسجد حرام 1 نماز پڑھو کنا ثواب؟ ایک دوست نے نا بڑی فرمائش کی ہے محترم بھائی عبدالستار صاحب، انہوں نے کہا کتے موقع بنے تو مکے مدینے دے اشعار ضرور سنا دیو. اے محبت سنا دیاں، او سنا دیاں. کوئی ایسا کرم کما مولا پڑا 1 تے لکھ بنا مولا. کیا دیو آمین. کوئی ایسا کرم کما مولا، کیوں جی صاحب؟ کوئی ایسا کرم کما مولا پڑا 1 تے لکھ بنا مولا. ویزے لے کے خلیل دے ڈیرے دے لوکی جاندے نے 4 چفیرے دے. بابا نشے نے اتے صبح سویرے دے سانو جلد او مقام وخا مولا. ڈیو پیپسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم دے. ڈیو پیپسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم دے. ساڈے وگ دے اتھرو تاں تھم دے سانو زم رج پلا مولا. کی منظر اونا، کی منظر اونا غاراں دے جتے قدم لگے سرکاراں دے. کی منظر اونا غاراں دے جتے قدم لگے سرکاراں دے. جتے مکن درد بیماراں دے ساڈی پھر فلیٹ اڑا مولا. تے جڑے مسجد نبی مینارے نے تیری رحمتاں بازو کھلارے نے. جڑے مسجد نبی مینارے نے تیریاں رحمتاں بازو کھلارے نے. تھاواں ملیاں نبی پیارے نے سانو تھاواں او وخا مولا. کراں عمرے میں چادراں پا کے. کیا دو آمین. وہ دل کرتا جے کہ نہیں؟ کراں عمرے میں چادراں پا کے ویکھا مسجد نبوی جا کے. 10 لوکاں تائی میں آ کے کدی جاواں ویکھاں آواں تے پھر بیان کراں، جاواں تے پھر ویکھاں آواں تے پھر بیان کراں. کراں عمرے میں چادراں پا کے ویکھاں مسجد نبوی جا کے. 10 لوکاں تائی میں آ کے ساڈی عمر تو انجی لنگا مولا. فرمایا اے اجر و ثواب ہے. تیسری مسجد اقصی، اللہ بیت اللہ جے نماز پڑھن دا شرف عطا کر دیتا ہی، مسجد نبوی نماز پڑھن دا موقع عطا کر دیتا ہی. اللہ مسجد اقصی وچ بھی نماز پڑھن دا موقع عطا کر دے. اللہ مسجد اقصی دی زیارت نصیب فرما. اللہ بیت المقدس دے اندر نماز پڑھن دی سعادت عطا فرما. اللہ جڑے محروم نے ساریاں جگہ تو ہی اللہ ساریاں جگہ بکھا دے.
اللہ تیرے کے کہنا مشکل ہے، ایک پھیرے بیت اللہ بھی بخا دے، مسجد نبی بھی بخا دے تے بیت المقدس بھی بخا دے۔ نبی پاک نے فرمایا فتنیاں دا ذکر کر کے جدوں فتنیاں دا دور ہوئے گا ایمان ملک شام اندر ہوئے گا۔ نبی پاک نے فرمایا جدوں دجال آئے گا 4 جگہ تے دجال نہیں جا سکے گا۔ کیڑیاں جگہ؟ مسجد حرام، بیت المقدس، والطور، والمدینہ۔ نبی پاک نے فرمایا 4 جگہ نے جتے دجال جا سکدا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے حضرت عبداللہ کول بیٹھے نے، نبی پاک نے فتنیاں دا ذکر کیتا، فرمایا ٹکڑے بن جان گے، ایک ٹکڑا عراق نال، ایک ٹکڑا یمن دا، ایک ٹکڑا شام دا۔ حضرت عبداللہ کہنے لگے پیاریا اگر میں ادو موجود ہواں جدوں ٹکڑے ٹکڑے ہو جان گے تے میں کنہ دے نال ہوواں؟ نبی پاک نے فرمایا علیکا بالشام، فرمایا شام دے نال کھلو جائی۔ اللہ نے شام دی سرزمین نو بابرکت بنایا ہے۔ حضرت سلیمان علیہ السلام جدوں بیت المقدس دی تعمیر کیتی، تعمیر کر کے دعاواں کیتیاں، ابراہیم علیہ السلام نے بیت اللہ بنا کے دعاواں کیتیاں تے سلیمان علیہ السلام نے بیت المقدس تعمیر کر کے 3 دعاواں کیتیاں۔ کیڑیاں دعاواں؟ کہنے لگے یا اللہ حکمن صدف لہو حکمہ، یا اللہ میرے فیصلے اپنے فیصلے دے مطابق کر دے۔ تے دوسری دعا اللہ میں ایسی حکومت عطا کر دے ملکن لا ینبغی لأحد، میں ایسی حکومت عطا کر دے جیسی حکومت میرے تو علاوہ کسے اور نو عطا نہیں کرنی۔ تے تیسری دعا کہنے لگے یا اللہ جڑا بندہ اس گھر بیت المقدس دا سفر کرے اے دے اندر آ کے نماز پڑھے، جڑا اے دے وچ آ کے نماز پڑھ لوے اللہ تو او دے گناہ معاف کر دیں، انہوں انج کر دیں جویں ماں دے پیٹوں اج پیدا ہویا ہے۔ نبی پاک نے فرمایا میرے بھائی سلیمان دیاں پہلیاں 2 دعاواں تے قبول ہو گئیاں نے، او دے فیصلے اللہ دے فیصلیاں دے مطابق ہوندے سن۔ اللہ نے انہوں جڑی بادشاہی دیتی ہے، اللہ نے ان تو علاوہ پورے جہان چ کسے نو ایسی بادشاہی نہیں دیتی۔ نبی پاک نے فرمایا مینوں یقین ہے اللہ نے تیسری دعا بھی قبول کر لی ہے، جڑا بیت المقدس نماز پڑھے گا اللہ او دے سارے گناہ ہی معاف کر دے گا۔ ایک قبلہ اول سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے یہودیاں دے کولوں آزاد کروایا۔ آپ دے کمانڈر سپاہ سالار نے 15 ہجری دے اندر حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ 5000 دا لشکر لے کے شام دے اتے چڑھائی کیتی اور بیت المقدس اور یہودیاں دا محاصرہ کر لیا۔ یہودی کہنے لگے کمانڈر ابو عبیدہ بن جراح نو ساڑا جنہ مرضی محاصرہ کر لے، یہ فتح ادوں ہوئے گا جو تہاڈا امیر المومنین آئے گا۔ ساڑی کتاب انجیل دے اندر لکھے آئے، عیسائی کہنے لگے، عیسائی سن کہنے لگے ساڑی کتاب دے اندر لکھے آئے کہ ادوں فتح ہوئے گا جدوں تہاڈا امیر المومنین آئے گا۔ سیدنا ابو عبیدہ بن جراح نے خط لکھیا مدینے، امیر المومنین سیدنا عمر فاروق نکلے، نال ایک غلام ہے۔ اب آپ کہنے لگے سپر طاقت نو ملن جا رہے ہو اور ملک شام فتح کرن جا رہے ہو، کوئی پروٹوکول کوئی اعزاز؟ فرمایا پروٹوکول دی لوڑ کوئی نہیں، میرا اللہ میرا محافظ ہے۔ غلام نالے نکلے واری واری، کدی حضرت عمر سوار ہوندے نے کدی غلام سوار ہوندا ہے۔ جدوں ملک شام پہنچے بیت المقدس دے سامنے سوار ہون دی واری غلام دی ہے اور مہار پکڑن دی واری امیر المومنین دی ہے۔ غلام کہنے لگا امیر المومنین کوئی گل نہیں پاویں میری واری ہے پر تسی سوار ہو جاؤ، مناسب نہیں ایڈی وڈی سلطنت دے سامنے جانا ہے۔ فرمان لگے اعزنا اللہ بالاسلام، اللہ نے سانو عزت اسلام نال دیتی ہے، جدوں اسی اسلام چھڑ کے ہور شیواں جو عزت لباں گے اللہ سانو ذلیل کر دے گا۔ آگے بڑھے
اگے پانی کھڑا سی کوئی چھپڑ نما سیدنا امیر المومنین عمر فاروق نے جتی لا کے نہ اپنے کچ پکڑ لئی سلوار تاں چک لئی اے دوسرے ہاتھ نہ مہار پکڑی ہے تے پانی دے وچوں لنگ گئے اگے گئے ابو عبیدہ بن جراح کہنے لگے تہاڈے واسطے شاہی پوشاک اچھا لباس خوبصورت لباس سپر طاقت نو ملنا ہے فرمایا کپڑیاں دے اندر عزت نہیں عزت اسلام دے اندر ہے آگے بڑھے جدوں انہوں نے ویکھیا پادریاں نے عیسائیاں نے اے منظر فوراً تورات کھولی کہنے لگے تورات دے اندر نشانیاں لکھیاں نے جنہیں بیت المقدس نو فتح کرنا ہے نشانیاں ویکھاں گے نشانیاں پوریاں ہوئیاں بغیر لڑائی تو چابیاں حوالے کر دیاں گے جے نشانیاں پوریاں نہ ہوئیاں تے تسی کدی انہوں فتح کر ہی نہیں سکتے تورات کھولی تورات چ لکھیا مسلمانہ دا سربراہ امیر المومنین جرا اس بیت المقدس ملک شام نو فتح کرنا ہے گا جتن فتح کرنا ہے گا سواری دی مہار او دے ہاتھ وچ ہوئے گی او دی سواری دے اوتے غلام سوار ہوئے گا نشانی پوری ہو گئی اگلی نشانی تورات کھولی تورات لکھیا ہے جڑا امیر المومنین بیت المقدس فتح کرنا ہے گا او دی قمیض دے اوتے 17 ٹانکے لگے ہون گے قمیض پھٹا پہلا رواج سے نا قمیض پھٹ جانی اوتے کپڑا رکھ کے نا ٹاکی رکھ کے سلائی کر کے انہوں پورا کر دینا یہ پہلا رواج ہون تے ماشاءاللہ الماریاں پریاں نے سیفاں پریاں نے پہلے مکدے نہیں تے آندے نے ہے ہی کوئی نہیں ہاں عید آئی ہے نویں جوڑے بنائے نے عید تے پائے نے 8 دن بعد ویاہ آ گیا ویاہ آ گیا کپڑے دے آئی کوئی نہیں ہاں ننگے پھرن دے الماریاں جی کدھر رکھن نو تھا نہیں تے اچھا ہن آ جڑے کپڑے نے نا یہ تے میں فلانے ویلے پائے سی سارے نے ویکھ لے نے ہن میں پھر وہی پاواں اچھا تینوں نہیں سی انہاں ویکھیا یہ عجیب تماشے نے نالے مہنگائی بڑی ہے امیر المومنین 2.5 لاکھ مربع میل دا حکمران قمیض نو ٹانکے لگے نے ٹانکے گنے 16 ہوئے کہنے لگے تورات 17 لکھے نے ایک ٹانکا کاٹے امیر المومنین نے بازو اٹھایا فرمایا 17واں ٹانکا لگا جے ہائے میرے اللہ بغیر جنگ تو بیت المقدس دیاں چابیاں پکڑائیاں سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ نے نبی پاک دے بانگے بلال نو بیت المقدس دی دیوار تے چڑھایا اور حضرت بلال نے بیت المقدس دی دیوار تے چڑھ کے اذان کہی ہے 500 سال تک ایک قبلہ اول مسلمانہ دے کول رہا پھر صلیبی جنگاں ہوئیاں انہوں نے دوبارہ حاصل کر لیا پھر سلطان صلاح الدین ایوبی اٹھے انہوں نے بیت المقدس نو فتح کروایا اور آج یہودی ساڑی غیرت ایمانی نو چیک کر رہے نے اللہ صلاح الدین ایوبی جیسا لیڈر پھر عطا کر دے اللہ صلاح الدین ایوبی جیسا کمانڈر پھر عطا کر دے ہن ساڈا فریضہ کی ہے اہل فلسطین ساڈے اسلامی ایمانی بھائی نے انہاں دے دکھ نو اپنا دکھ سمجھو انہاں دے غم نو اپنا غم سمجھو انہاں دی تکلیف نو اپنی تکلیف سمجھو جس طرح انہاں دا تعاون کر سکدے ہو کرو اور کچھ نہیں کر سکتے اپنا پائیاں واسطے اللہ کو دعاواں کرو اللہ اہل فلسطین نو آزادی نصیب فرما اللہ قبلہ اول بیت المقدس نو آزادی نصیب فرما اللہ یہودیاں نو نیست و نبود فرما اللہ اسلام دشمنوں دا بیڑا غرق کر دے دعاواں بھی کرو صدائے احتجاج بھی بلند کرو ایسے سلسلے دے اندر 17 اکتوبر بروز منگل عصر دی نماز تو بعد امی پور بازار دے اندر ساڈی جماعت مرکزی جمعیت اہل حدیث فیصل آباد دے زیر اہتمام انہاں فلسطینی مظلوم بھائیاں دے حق دے اندر صدائے احتجاج بلند کرنے واسطے ریلی دا انعقاد ہے اب آپ وقت نکال کے ضرور پہنچو اللہ پاک محنتاں محبتاں قبول فرمائے اللہ پورے عالم اسلام نو اللہ غلبہ نصیب فرما اور عالم کفر نو نیست و نبود فرما وآخر دعوانا الحمدللہ رب العالمین
لو وعلیکم السلام۔ جس طرح تواڈے علم دے اندر ہے کہ مسجد واسطے سولر سسٹم دا منصوبہ جاری ہے، تواڈے احباب دا تعاون بھی اللہ دے فضل و کرم دے نال جاری ہے، دعا کرو اللہ جلدی جلدی مکمل کر دے۔ سارے محترم بزرگ عبد المجید صاحب انہوں نے 5000 روپے دا اعلان کیتا سی سولر واسطے، انہوں نے اے ادا کر دیتا ہے، اللہ پاک قبول فرمائے، اللہ انہاں دے رزق دے اندر مال دے اندر برکت فرمائے۔ اے صدقہ جاریہ انشاءاللہ قیامت تک واسطے اپنی طرفوں اپنی اولاد دی طرفوں اپنے والدین دی طرفوں اس صدقہ جاریہ دے اندر اپنا حصہ ضرور شامل کرو، انشاءاللہ ایک قیامت تک چلدا رہے گا تے تسی قبر وچ بھی پہنچ گئے تے اجر و ثواب تانوں ملتا رہے گا۔ یہ صدقہ جاریہ ہے، سولر سسٹم منصوبہ جاری ہے، جڑے احباب تعاون کر رہے ہو اللہ تعالیٰ تعاون قبول فرمائے اور اللہ پاک سب نو توفیق عطا فرمائے۔ ملک حنیف صاحب دے صاحبزادے محمد اعظم صاحب دعا کرو اللہ اپنی رحمت نال شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ عبدالاحد کے دادا جان عبدالحق صاحب جو فوت ہو گئے تھے اور عبدالاحد کے ماموں جان عبدالرؤف ڈوگر صاحب فوت ہو گئے نے، کہندے نماز جنازہ کروانی گیا بنا، چلو ٹھیک ہے بعد میں غائب بنا جنازہ ہوئے گا، جنہاں کول وقت ہے وہ شرکت کرے ہو، جڑے احباب جلدی جان والے نے چلے جائے، چونکہ اے فرض کفایہ ہے، اگر کوئی نام ہی پڑھے گا تو گناہ کوئی نہیں، پڑھو گے تو انشاءاللہ ثواب ہے۔ فلسطینیاں دے حق دے اندر اج یکجہتی فلسطین کارواں جی ٹی ایس چوک تو ضلع کونسل چوک تک یہ ریلی ہوئے گی، اج انشاءاللہ جمعے تو بعد 4 بجے ادا انعقاد ہوئے گا، احباب وقت نکال کے پہنچو۔ ساری مسجد خادم انہاں دے ماموں جان دا ایکسیڈنٹ ہویا ہے، دعا کرو اللہ اپنی رحمت نال شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ جی ماشاءاللہ بھائی جان سولر واسطے 1000 روپیہ لے کے آئے نے، اللہ قبول فرمائے، اللہ انہاں دے رزق دے اندر مال دے اندر برکت فرمائے۔ اے محترم عبدالعزیز صاحب عبدالعزیز مرحوم کسی گزارش کی تھی کہ میرے والد محترم عبدالعزیز صاحب کچھ دن پہلے وفات پا گئے نے، تے دعا کرو اللہ پاک مغفرت فرمائے، اللہ درجات بلند فرمائے۔ انشاءاللہ دعا ہوئے گی بعد اندر جنازے اندر انہوں نے بھی شریک کر لواں گے۔ کسی کہا کہ میرا پانجا 8 دن پہلوں پیدا ہویا ہے تے وہ ہسپتال داخل ہے، درد دل نال دعا کرو اللہ اس بچے نو اپنی رحمت نال شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ جتنے بھی مسلمان بیمار نے گھراں اندر ہسپتالاں اندر اللہ اپنی رحمت نال سب نو شفا عطا فرما، جو فوت ہو گئے اللہ انہاں دی مغفرت فرما، اللہ میرے ابو جی نو جنت الفردوس اندر اعلیٰ مقام عطا فرما۔ احباب جمعے تو پہلوں اپنی محبت دا اظہار کر رہے سن، چونکہ میں پچھلے جمعے یہ بات کہہ گیا سی کہ میں اپنے شہر شیہو پورے واپس جا رہا، یہ ہوئی میرا فیصلہ سی، یہ ہوئی میرا ارادہ سی کہ سفر کٹاؤ تے اپنے شہر شیہو پورے جمعہ پڑھاؤ، لیکن بہرحال انتظامیہ مسجد اگے فیصلہ آیا سی ہائی کورٹ والوں، انہوں نے مجھے آرڈر دیتا کہ شیہو پورے آ جاؤ، تو میں چلا گیا۔ یہ استاداں کول پہنچ گئے سپریم کورٹ جامعہ سلفیہ فیصل آباد دے اندر، استاد محترم فضیلت الشیخ حضرت پروفیسر یاسین ظفر صاحب حافظہ اللہ تعالی پرنسپل جامعہ سلفیہ فیصل آباد، انہوں کو پہنچ گئے جو کہ میرے بھی استاد نے اور میرے استاد محترم دے بھی استاد نے۔ ہاں یہ پھر سپریم کورٹ استاداں دے استاد کو پہنچ گئے، تو پھر استاد جی نے حکم دیتا، یہ انہوں دا حکم ہے، میں نے کہا میرا تینوں حکم ہے کہ واپس اپنی مسنت تے دوبارہ آ جا، بس اس تو علاوہ کوئی گل نہیں، میرے واپس آن دی اور کوئی وجہ نہیں، ٹھیک ہے نا، اپنے ذہن صاف رکھے ہو، میرے واپس آن دی اور کوئی وجہ نہیں، اور میں آنا بھی نہیں سی، فقط میرے استاد محترم دا حکم اور میری مادر علمی جامعہ سلفیہ او دی عزت، اللہ دی قسم میں ممبر تے کھڑا، مینوں اپنے استاداں دی عزت اپنی عزت تو زیادہ عزیز ہے، اور میرا ادارہ جامعہ سلفیہ مینوں اپنی جان تو زیادہ عزیز ہے، میری عزت اور میری جان میرے ادارے تو قربان، میرے استاداں تو قربان۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ، واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، واشہد ان محمدا عبدہ ورسولہ۔
بھائی ندیم صاحب کہہ رہے ہیں کہ ایک دو جمعے پچھلے جمعے ساری مسجد 4 حافظ قرآن جنہوں نے قرآن حفظ کیتا اور امتحان دیتا انہوں نے اعلان کیتا سی انہوں واسطے سوٹ کہہ رہے ہیں کہ 4 سوٹ آ گئے نے انشاءاللہ جمعے تو بعد 4 حافظان ہونا وہ سوٹ عطا کر دیتے جان گے. اللہم صلی علی محمد و علی آل محمد کما تحب و ترضا. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ حی علی الفلاح قد قامت الصلاۃ قد قامت الصلاۃ. اللہ اکبر لا الہ الا اللہ. سارے احباب مل جاؤ صفحہ درست کرو برابر ہو جاؤ. پیچھے بہت سارے احباب کھڑے نے نماز واسطے مسجد تو باہر انتظام موجود ہے اور نیچے بیسمنٹ اندر بھی انتظام موجود ہے. جتھے جتھے جگہ ملتی صف بندی کر لو. صفحہ دی درستگی نماز دا حصہ. اللہ اکبر. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین. قد افلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع اللہ لمن حمدہ. اللہ اکبر. اللہ اکبر. اللہ اکبر. اللہ اکبر. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. اللہ اکبر. سمع اللہ لمن حمدہ. اللہ اکبر. اللہ اکبر. اللہ اکبر. اللہ اکبر.
السلام علیکم ورحمۃ اللہ، السلام علیکم ورحمۃ اللہ، اللہ اکبر، استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ، اللهم انت السلام جڑے احباب ڈیوٹیاں والے یا ضروری کاماں تے جان والے نے وہ جا سکتے نے، باقی احباب سب بندی کر لو انشاءاللہ فوج شد رز کی جبریل سونے نو آگے چلو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری لئی در تے ہے براق آیا تے واگاں پھڑن نو غلام آ گیا ہے، جا اقصا چ پہنچے محمد پیارے نبی سن کھڑے انتظاری چ سارے، تا جبریل نبیاں نو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے۔ میں قربان جاواں نبی پاک نے فرمایا فہانت الصلاۃ، نماز دا ٹائم ہو گیا تے سارے صفا بنا لیاں، فاممتہم، نبی پاک نے فرمایا اللہ نے مینوں سارے انبیاء دی امامت دا شرف عطا کر دیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم سارے انبیاء دے آگے کھڑے نے تے سارے انبیاء نبی پاک دے آدم تو عیسیٰ تک سارے انبیاء ساڈے مرشد پاک دے